پروفیسر، چاہے نور جہاں دی آواز چوں ایہہ پتر ہٹا تے نہیں ویکھدے، چاہے عنایت حسین بھٹی پڑھن، لیکن کمال سی۔ ایہہ اصل میں دسنا چاہ رہیا کہ بابا فرید توں جیہڑا میسج شروع ہوندا اے، اوہ خواجہ فرید تک جاندا اے یا آن ورڈ دیگر صوفیا کرام، اوہدے وچ حکمراناں دے سامنے کتے وی جھکن دی گل نہیں، بلکہ سینہ تان کے ڈٹن دی گل کہ اپنے ملک توں آپ وسا توں پٹ انگریزی تھانے، ایہہ تھانے پٹ دیو۔ کانگریس بعد وچ بنی، انہاں وی آزادی دی گل بعد چ کیتی سی۔ مسلم لیگ دی وی تسی دیکھ لو نا، خطبہ الہ آباد توں بعد فیر کدوں جدوجہد شروع ہوندی؟ 1940 چ قرارداد لاہور منظور ہوندی۔ خالد صاحب مزید لکھدے نیں، سن اقبال تیرا پئے ڈردے، راجے دہشت کھا کر مردے۔ کہ تیرا اقبال سن کے وڈے وڈے جیہڑے نیں ڈردے نیں راجے، دہشت کھاندے نیں صرف۔ پیر فقیر تیکوں سب چہیندے، تینوں چاہندے نیں، پیر فقیر سارے تینوں چاہندے نیں۔ صوبیدار ملازم رہندے، صوبیدار تیرے ملازم نیں، گردا گرد کچہری بہندے، افلاطون سیانے۔ یعنی تیری جیہڑی مجلس اے اوہدے وچ انٹلیکچوئل لوک موجود نیں۔ اوہ ایویں مراسیاں دی مجلس نہیں کہ مراسی رکھ لین جیہڑی تعریف پئے کردے۔ گردا گرد کچہری بہندے، افلاطون سیانے۔ کرے فرید ہمیش دعائیں، سانول جیوے چر جگ تائیں۔ یعنی تینوں اللہ تعالیٰ لمبی حیاتی دے۔ تے اگے اگلے ساڈا عنوان اے جی کہ مبلغ حریت تے آزادی نوں خراج تحسین۔ راجہ رسالو ساڈے اک پنجابی دے بہت وڈے لیڈر سن، جنہاں پنجابی لئی بہت کم کیتا اے۔ انہاں نے خواجہ صاحب نوں منظوم خراج عقیدت پیش کیتا سی۔ میں تھوڑا جیہا بیان کراں گا، گفتگو ساڈی تقریباً ختم ہو گئی اے۔ اس توں بعد میں سوالاں دا جواب دیاں گا۔ خواجہ صاحب لکھدے نیں، تیری جیوے روہی رنگ دی، تیرے جیون پھل میدان، تیرے جیون گابے کٹیاں، تیرے پھل سدا مسکان، توں رتاں دا ہیں بادشاہ، تیرے اگے زمین اسمان، توں ادھم دتا قوم نوں اتے انہاں دی پہچان۔ پٹ پٹ انگریزی تھانیاں، پئے اپنی جھوک وسان، تیرے شعر ہیں پھولدے مصریاں، توں شاعراں دا پردھان، شالا وسن جھوکاں تیریاں، تیرا جیوے پاکستان۔ یعنی کہن دا مقصد ایہہ، راجہ رسالو صاحب نے بڑے خوبصورت منظوم انداز دے اندر خواجہ صاحب نوں خراج عقیدت پیش کیتا اور فرمایا، توں ادھم دتا قوم نوں، یعنی توں نظریہ دتا اس قوم نوں کہ اپنے ملک کوں آپ وسا توں، خودی دا درس اے، حریت دا درس اے، آپ وساؤ، غیر دی گل نہ کرو۔ تے اگے سید عطا اللہ شاہ بخاری بہت نامور عالم سن، ہلال پارٹی نال تعلق سی، انہاں نے وی فارسی دے اندر گلخن عشق چشتیاں بیت پیر، شعلہ اشک خواجہ غلام فرید، سرمہ چشم